کرا تے دکھایا کر یا کر بڑے بڑے جمپ دکھاؤ اونچے اونچے چھالا یا چھالا دعائیں ڈھیر دے چا اللہ خوشا دے عمران خان کی میں باندھے ہوئے کرسی تے باہے تے دکھاوے کیسے لاکھ رکھ باندھے نواز شریف کی میں کچھ دے ہوگا ٹورا دکھالا ٹورتے دکھاوے جہاز کی میں اڑتے جہاز اڑا اتنے اڑا تے دکھا کی میں دعائیں ڈھیر منگیا کر اللہ خوشا دے اللہ پاک راضی ہوئے. السلام علیکم کیا حال امید کرنا ٹھیک ٹھاک ہے. میں وسیم تو دوسرے یوٹیوب چینل وسیم چینڈا ولاگ تے جڑے برا سارے چینل میں سارے چینل سبسکرائب کر کے لائک بھی کر کے گھنٹی شام ویڈیو تے آل تک کلک کر تاکہ ویڈیو میں آون تھا پاس آنی پہنچ سکے. مارکا اج پہ دکان دے اوتے رکشا دے اوتے آج رکشا چھکی وینے تے کیوں چھکی وینے تو دسنا پیا تے میں ہن گھر نکلدا پیا تے ماموں دا فون ہے تے اوہاں کہ میرا دانیاں دا ڈرم ہوندا نا او لڈی جول تے او کو بنواونے. چلو میں کہ ٹھیک ہے آندا پیا میں ہوں پہنا پیا مامے کا گھر دانے ڈرم لڑن رکشا پیچھو کھڑے تھیا اسیں کہ چلو اگا گھوم پھر گنو تے ڈرم لار کے دکان تے چاوے سو انشاءاللہ کوئی ڈرم بنوے سو دھپ بہت زیادہ دھپ نہیں تے گرمی ٹکا کے تھی پئی ہے تے تساں سارے چینل سبسکرائب کر گنو تے میں ہن پیا انشاءاللہ مامے کا گھر. میں ماموں جان دا ڈرم لڑ گیا میں بنواون کیتے تے ڈرم اج میں چاہ آیا رات لیٹ ویلا میں تے ماں کہ چلو اج نا 5 بجے شام میں بجا سنگیا تے ساری رکشا دی قوالی چلدی کھڑی دل امید توڑا ہے کسی نے تو ہم قوالی ہے تے انشاءاللہ سے ڈرم بن کے ماموں دے گھر پہنچے نے قوالی دے دکان تے بقایا اج نیا ٹیپی لنگ فل لائی فل ہون تقریبا آدھے کروڑ ڈھیر پانی گھر تھی گئے تے ہن میں نے ماموں دے گھر ڈرم پہنچے نے انشاءاللہ ڈرم پہنچوا کے